جیڑے لوگ سیدنا صدیق اکبر نال محبت رکھدے ہون اللہ تعالی کل صدیق اکبر نو ان لوگاں دی شفاعت اور سفارش دی اجازت عطا فرما تے صحابہ نو اسی منے ہیں تے رسول اللہ دے بیان شریف نال منے ہیں نہ تھی انہاں دے آکھن نال منیا سی نہ تھی انہاں دے آکھن نال چھڈنا سب تے اپنے پاک نبی ال ویکھنا الحمدللہ العلی الاعلی والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه الذين عزروا حبيب المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون وفي مقام آخر وسيجنبها الأتقى الذي ماله يتزكى آمنت بالله صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الحبيب إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیۃ والثناء بعد دعا ہے مولا تعالی ہر قسم دی معصیت نہ فرمانی تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان ذکر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ موضوع تے میں سابقہ موضوع دی
دوسری قسط اج بیان کرنی سی، لیکن 22 جمادی الثانی شریف دن دے حوالے نال، چونکہ یہ دن اتفاق نال جمعہ شریف نو بن گیا، تو اس دن نو اہل سنت و جماعت صحیح العقیدہ سنی لوگ 22 جمادی الثانی نو یوم صدیق اکبر کہندے۔ تو میں اس واسطے دن دی مناسبت دا لحاظ کردے ہویا دوسری قسط نو اگلے جمعے تے مؤخر کر دیتا ہے۔ اج جناب دے سامنے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کرانگا۔ او دی وجہ یہ ہے کہ جس طرح بد عقیدگی، بد مذہبی اور فرقہ واریت دا دور ہے، علم ختم ہو رہا ہے، عمل ختم ہو گیا ہے، عقیدہ ختم ہو گیا ہے، جدوں دی یہ مغربی تعلیم آئی ہے اور جدوں دے مسلمان اہل یورپ دے پیروکار بنے نے، اور جدوں دے مسلمان یورپ والیاں دی تعلیم تہذیب دے دل دادا ہوئے نے، ادوں تو لے کے اج تک اللہ ماشاء اللہ کوئی دن خیر دا نہیں آیا، بلکہ آئے دن تنزلی، تباہی اور بربادی دے سوا کچھ نہیں ہو رہی۔ اور خصوصاً عقائد دا تے بیڑا ڈوب گیا۔ اسی کو اقبال فرماتے ہیں محسوس پر بنا ہے علوم جدید کی، اس دور میں ہے شیشہ عقائد کا پاش پاش۔ یہ علوم جدید والے جدوں دے آئے دے نا، انہاں دے کول نہ مذہب، نہ علم، نہ عمل، نہ عقل، نہ ایمان، نہ اسلام، ایک وکھرا طریقہ اور وکھرا راستہ لے کے آئے۔ یعنی یہ راستہ نہ نبیاں والا، نہ رسولاں والا، نہ صحابہ والا، نہ تابعین والا، نہ تبع تابعین والا، نہ اتباع تبع تابعین، نہ سلف صالحین، اولیاء اللہ، بزرگان دین، ائمہ، مجتہد، ان لوگاں والا اہل یورپ دا راستہ ہے، بلکہ انج آکھ کہ یورپ دا راستہ تے انساناں والا ہی نہیں ہے، اتنے حیواناں والا راستہ، حیواناں والی زندگی، حیواناں والے طور طریقے، جانوراں والا رہن سہن، جانوراں والا اخلاق کردار۔ ہن جدوں دے مسلمان یورپ والیاں دے پیچھے چلے نے، یہ نام دے مسلمان رہ گئے نے، اتوں مسلمان نے وچوں یورپی بن گئے۔ تو خصوصاً ایسے ماحول دے اندر، ایسے دورے دے اندر اپنے اکابرین اور اپنے
سلف صالحین دے طریقے دے اتے ضروری عمل کرنا چاہیے۔ ساڈے اکابرین امت دا طریقہ رہے ہے اہل بیت نال محبت دی ترغیب، صحابہ نال محبت دی ترغیب، انبیاء اور رسول دے راستے دی طرف ہدایت دینا، دین وال بلانا، انہاں لوگاں دا ذکر خیر کر کے قوم دے دلاں دماغاں دے اندر انہاں دی محبت بچھانا، انہاں دے طور طریقے بچھانے، انہاں دی تعلیمات نو بیان کر کے تے باطل نو جناب باطل دا رد کرنا، حق نو بیان کرنا، یہ ساڈے اکابرین دا طریقہ رہے۔ تو ساری کامیابی اسے دے اندر یہ کہ اسا اپنے اکابرین اور اپنے بزرگاں دے طریقے تھے قائم رہیے۔ تو میں یعنی کوئی آج دی گل نہیں ہے، 22 ربیع الثانی نو یوم صدیق اکبر آکھنا یہ آج دی گل نہیں، ہاں جی یہ ساڈے بزرگاں دا طریقہ، آپ دے وصال شریف دا دن ہے۔ تو ایک تے بزرگاں دے طریقے تے عمل کردے ہوئے ہیں، دوسرا صحابہ دی محبت اور اہل بیت دی محبت اسلام دی بنیاد۔ میرے آقا نامدار دا فرمان مبارک، صحابہ اور اہل بیت دی محبت اسلام دی بنیاد۔ تیسری گل خصوصاً سیدنا صدیق اکبر دی محبت۔ میرے آقا نامدار نے فرمایا کہ جیڑے لوگ سیدنا صدیق اکبر نال محبت رکھتے ہوں اللہ تعالیٰ کل صدیق اکبر نو ان لوگاں دی شفاعت اور سفارش دی اجازت عطا فرما۔ یعنی انج آکھ کہ خصوصی سیدنا صدیق اکبر دی محبت جیڑی ہے او جنت دی چابی ہے۔ ہاں جی انہیں دا مطلب یہ تو نہیں نا بد مذہبی پھیل گئی ہے، بد عقیدگی زور پکڑ گئی ہے اور ایمان اسلام جڑا ہے او کل عدم ہو گیا ہے مسلمانوں دے اندر، ساڈے اندر نہ ہونے دے برابر رہ گیا۔ تو یہ مطلب یہ نہیں نا بھئی ایسا جناب صحابہ کرام دے ذکر نو چھوڑ دیں گے یا اہل بیت دے ذکر خیر نو چھوڑ دیں گے۔ قبلہ یہ ذہن وچ رکھ لو کہ دور کیسا بھی ہوئے، لوگ کیسے بھی ہون، مسلمان نہ اپنے مذہب تو دور ہوتا ہے نہ اپنے مسلک تو دور ہوتا ہے۔ ہاں اور جیڑا ویکھو وکھائی والا بس جیویں ویکھیا وہ جنوں آپاں بھیڑ چال آکھ لے ہاں بھیڈاں والی چال جیڑی ہے وہ جیڑا بھیڈاں والی چال رکھدا ہے وہ تے پھر زمانے اور معاشرے نال چلدا ہے، لیکن جیڑا مسلمان ہوندا ہے وہ آندا ہے زمانہ کیسا ہو، لوگ چاہے کیسے بھی ہوں، مشکلات کے بادل امنڈ آئے، لیکن مومن مسلمان نہ اپنے مذہب سے دوری اختیار کرتا ہے اور نہ اپنے مسلک کو پیٹ پھیرتا ہے۔ لوگ ہی دھیان دینے بھئی یار یہ پرانیاں گلاں نے، میں کہا بھئی اگر مسلمان بننا پھر گلاں پرانیاں ہی رکھنیاں پائیں گی۔ ہاں جی کیوں کہ جیڑی جدت ہے نا جدت نری تباہی بربادی، اسلام جیڑا ہے او 1450 سال پہلے دی
ہاں یہ مغربی فلسفہ ہے کہ یہ پرانی باتیں، یہ پارینہ پرانی باتیں، لیکن مسلمان آندا ہے بھائی اساں تے جدت نو نہیں ویکھاں گے، اساں تے اپنے رب رسول نو، اپنے دین ایمان نو ویکھاں گے۔ تو اس واسطے اساں اپنے بزرگاں دا طریقہ نہیں چھڈنا، اور اپنا کردار، اپنے اخلاق جڑے نے وہی رکھنے نے جڑے سانو شریعت رسول نے دیتے۔ تو خصوصاً سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، یار دشمنا، حسد، کینہ، عقل دا ادھا پن اور نا انصافی ویکھو کہ او ہستیاں جنہاں دا ذکر اللہ تعالی نے اپنے قرآن وچ فرمایا، جنہاں دیاں شانہ قرآن دے اندر بیان ہوئیاں، جنہاں دیاں شانہ رسول اللہ نے اپنی زبان مبارک نال بیان فرمائیاں نے، اج معاذ اللہ انہوں نے برا بھلا آکھے جائے، خیری میری اپنے آپ مفتی اکھان والے، اپنے آپ سنی اکھان والے۔ اگر کوئی مفتی مولوی سنی آکھے میں سنی ہاں تے نال ای آکھے کہ ہم جس کو صحابی کہہ رہے ہیں گویا وہ صحابی ہے بھی یا نہیں، اپنے آپ سنی کھانا والا مولوی مفتی ہوئے تے آکھے کہ ہم جس کو صحابی کہہ رہے ہیں یا سمجھ رہے ہیں وہ صحابی ہے بھی یا نہیں حقیقت میں۔ میں کہا کتیا آج تو تولے گا کہ کون صحابی ہے اور کون غیر صحابی ہے، آج تو صحابیاں دے ایمان نو تولے گا۔ او خدا دے بندے ہو، خدا دا نا جو انہاں فتنیاں تو بچ جاؤ، وگرنہ اپنا ایمان اسلام دے محروم ہو جاؤ گے۔ حقیقت ہے کہ صحابہ کرام دا جنہ گروہ ہے، جتنے میرے پاک نبی دے یار نے، اللہ تعالیٰ نے سبا واسطے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ یہ وہ جماعت ہے کہ جس پوری جماعت کے ساتھ اللہ راضی ہے اور یہ پوری جماعت اللہ سے راضی ہے۔ اللہ تعالیٰ فرماوے رب نہ راضی ہے، رب نہ راضی ہے، اور آج دا مولوی اٹھ کے آکھے کہ ہم دیکھیں گے کہ کس صحابی کا خاتمہ ایمان پہ ہوتا ہے، لکھ لعنت ہے تیرے مفتی بڑھانے دے۔ اور توجہ نہیں یہ فرمائی، ہاں جی گن کے نہیں، مطلقاً مولا سونے نے پوری جماعت صحابہ کرام ایک تھان سے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا نال راضی ہے، اے اللہ نال راضی نے۔ دوسرے مقام دے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ پھر خالصتاً ایتے پوری جماعت دا ذکر خیر میرے پاک نبی دے ہر ہر یار نو اللہ سونے لے
اپنے پاک محبوب دی صحبت دی برکت نال اپنے سونے محبوب دی مجلس اور صحبت دی برکت نال اللہ تعالی نے اپنے پاک محبوب دے ہر یار نو بڑا اعلی مقام تے بڑا وکھرا رتبہ عطا فرمائے صدقے جاواں اج دا اگر کوئی ملوڈا اٹھ کے بکواس کرے بھونکے سانو انہاں دے بھونکن نال کوئی فرق نہیں پیندا اساں انہاں نو ویکھ کے اسلام نو نہیں منیا رب نو نہیں منیا رسول نو نہیں منیا انہاں دی وجہ نال نہیں منیا بلکہ اساں منیا ہے رب نو منیا ہے رب سونے تے ایمان رکھیا ہے وہ دے محبوب تے ایمان رکھیا ہے رب سونے نے جو دین قرآن اتارے ہے اساں اوندے تے ایمان جے رکھیا ہے تے نبیاں رسولہ اور خصوصاً نبی آخر الزمان دی وجہ نال اور آپ دی تعلیمات آپ دے بیانات قرآن دے بیانات دی وجہ نال منیا ہے انہاں دی وجہ نال نہیں منیا اے پے بھونکن پے بکواس کرن خدا دے بندیا اساں انہاں دی وجہ نال جے منیا نہیں اسی انہاں دی بھونکن دی وجہ نال چھڈ بھی نہیں سکدے نہ تھا انہاں دے آکھن نال مننے نہ تھی انہاں دے آکھن نال چھڈنا اساں مننے رب دی معرفت اسانو حبیب خدا نے دیتی تے اللہ تعالی نے اپنے محبوب نو قرآن دے ذریعے منوائے تے صحابہ نو اسی مننے ہیں تے رسول اللہ دے بیان شریف نال مننے ہیں نہ تھی انہاں دے آکھن نال مننے ہیں سی نہ تھی انہاں دے آکھن نال چھڈنا ہے سب تے اپنے پاک نبی ال ویکھنا توجہ نہیں ہے فرمائی اسی تے رب دے قرآن ال ویکھنا اسی تے رب سونے لے سچے قرآن والے پاسے ویکھاں گے تے نبی آخر الزمان دے سونے بیان والے پاسے ویکھاں وہ صدقے جاواں اللہ تعالی نے اپنے پاک محبوب دے ہر یار نو نبی سونے دی صحبت دی برکت نال مجلس دی برکت نال بڑا اعلیٰ تے بڑا وکھرا رتبہ عطا فرمائے خدا دے بندیا اس واسطے علماء ائمہ فقہا فرماؤندے نے فرمائے نبی دی شان صحابی نہیں پا سکدا صحابی دی شان تابی نہیں پا سکدا تابی دی شان تبا تابعین نہیں پا سکدے ایویں عام بندہ اتباع تبا تابعین دا مقام نہیں پا سکدے صحابی دے برابر ہونا تے دور دی گل ہے غیر بندہ اتباع تبا تابعین دا مقام نہیں پا سکتا تے صحابی دا مقام پاونا پتہ استنجے کرنے دا نہ ہوئے تے بحث صحابہ تے کرے بحث انہاں دے ایمان تے کرے او خدا دے بندیا یہ دنیا دے مال و متا تے وکن والے لوگ نہیں ہاں کسے پاسوں ڈالر دی لالچ کسے پاسوں پاؤنڈ دی لالچ کسے پاسے نوکری جان دا خوف کسے پاسے عہدہ جان دا خوف منصب جان دا خوف
اے وکاؤ مال نہیں، اے دنیا دے مالو متا نو جفا مارن والے لوگ نے جنہاں نے دنیا دے مالو متا دی خاطر اپنا ایمان دا دلا چھڈیا ہے، اپنا عقیدہ دا دلا چھڈیا، اپنا مسلک مذہب دا دلا چھڈیا ہے۔ خدا دے بندیا اللہ سونا ایسے لوگاں تو بنا دے جڑے دنیا دی مالو متا دی خاطر، منصب دی خاطر، ذاتی عزت دی خاطر نبی پاک دے صحابہ نو بھوکن، نبی دے یاراں تے زبان درازی کرن۔ خدا دے بندیا ایہو جے دنیا دار کتے لاکھ بھوکن، انہاں دے بھوکن نال نہ میرے پاک نبی دی شان گھٹنی ہے، نہ نبی دے یاراں دی شان گھٹنی ہے۔ آ ویکھ تے صحیح مقام تے ویکھ، خدا دی قسم کر کے آنا رب کائنات نے اوتے پوری جماعت دی گل، ہن جماعت دے سردار سیدنا صدیق اکبر دی گل سناواں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ صدقے جاواں، نبیاں رسولاں تو بعد، نبیاں رسولاں تو بعد پوری کائنات چوں، پوری مخلوق دے وچوں نبیاں رسولاں تو بعد اگر رب کائنات نے اعلیٰ درجہ اعلیٰ مقام عطا فرمایا تے سیدنا صدیق پاک نو دتا ہے۔ قربان جاواں ہن لوگاں نے اتھے جناب جڑا بد مذہبی تے بد عقیدگی دا گند پایا اکھے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کل کائنات دے وچ نبیاں رسولاں تو بعد اگر تساں آپ نو سب تو اعلیٰ سمجھ دے تے مولا علی سرکار رسول اللہ دے داماد نے، میرے پاک نبی نے مولا علی نو اپنا ویر آکھیا ہے، اور خیبر دا جھنڈا نبی پاک نے علی دے ہاتھ وچ دتا ہے۔ اگر تساں صدیق پاک نو ساریاں تو اعلیٰ آکھو گے نبیاں تو بعد، کیا مولا علی دی بے ادبی تے گستاخی نہیں ہوے گی؟ میں پوچھنا وا اگر صدیق پاک نو ساری مخلوق دے وچ نبیاں رسولاں تو بعد اعلیٰ آکھنا مولا علی دی بے ادبی تے گستاخی ہے، مڑ میں پوچھاں گا کہ سارے نبی پہلا آئے لے تے ساڈے نبی سب تو آخر تے آئے نے، آون دے وچ سب تو آخر ہی چاہے نے تے مقام وچ توجہ نہیں جے فرمائی۔ اچھا ہن ایتھے گل سمجھیا جی، اگر کوئی آکھے نبی آخر الزمان سارے نبیاں رسولاں تو افضل نے، کیا باقی نبیاں دی گستاخی ہوئے گی؟ وہ بول دے نہیں یہ یعنی جیڑا یہ آکھیا گیا ہے کہ اگر صدیق پاک نو تسی افضل اور اعلیٰ کہیں گے ہو، اس مولا علی دی بے ادبی اور گستاخی ہے۔ وہ میں آکھیا ہے وہ اوتری دیا جے ان جاکھو کہ نبی آخر الزمان سارے نبیاں رسولاں تو افضل نے، کیا باقی نبیاں دی توہین ہو جائے گی؟ ہے باقی رسولاں دی توہین ہو جائے گی؟ ہن خبردار یہ نہ سمجھے آجے کہ صحابی نبی دا مقام پا سکتا ہے، نبی دا مقام اپنا ہوتا ہے، صحابی دا اپنا ہوتا ہے۔ صحابی نبی نہیں بن سکتا، نبی درجہ نبوت تے فیض ہے، صحابی درجہ صحابیت تے فیض ہے۔
لیکن مثال دے کے سمجھا رہے ہیں کہ اگر نبی آخر الزمان اسی سارے نبیاں تو افضل آکھاں گے تے باقی نبیاں دی توہین اور گستاخی یارے تے سارے اللہ ایمان ہے نا تے پھر سیدنا صدیق اکبر نو جے اسی پورے صحابہ تے پوری قوم دے وچوں نبیاں رسولاں تو بعد افضل آکھیے تے مڑ مولا علی دی گستاخی کیویں ہو جاتی توجہ لئیے فرمائی اللہ تعالیٰ نے جو صحابہ کو مقام دیا ہے جو صحابہ کے مقام میں رب کائنات نے ترتیب رکھی ہے ہم تو اسی ترتیب کو مانتے ہیں ہم یہ کہتے ہیں کہ پوری مخلوق نے وچوں نبیاں تو بعد افضل سیدنا صدیق اکبر نے مولا علی بھی ساڈے سر دے تاج نے توجہ لئیے فرمائی خدا دیا بندیا رب کائنات نے درجات بنائے نے مقامات بنائے نے ترتیب رکھی ہے توجہ لئیے فرمائی اساں دے اسی ترتیب دے قائل ہاں میں پہلے غالباً ایک دفعہ یہ روایت بیان بھی کیتی ہے لیکن آج پھر کر دینا امام جلال الدین سیوطی او امام ہے جنہوں جاگ دیاں 72 وارہ نبی سرور دی زیارت ہوئی امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دی کتاب الحاوی للفتاوی او دے اندر آپ نے روایت شریف بیان فرمائیے مولا کائنات نے رب کائنات نے جدوں حضرت سیدنا آدم پاک نو بنایا رب کائنات نے فرمایا اے آدم اساں تیرے سپرد کچھ امانتاں کرنیاں نے کچھ تیرے سپرد کرنیاں نے تو انہاں نو محفوظ رکھنا ہے سیدنا آدم پاک نے عرض کی تھی رب جلیل تیرا حکم میں مننا گا مولا سونے نے جبریل نو حکم دیتا جا جنت دے وچوں سیب لے آ جبریل پاک جنت وچوں سیب لے کے آئے اللہ تعالی نے سیدنا آدم پاک نو فرمایا اے آدم اپنا منہ کھولو آدم پاک نے اپنا منہ کھولیا مولا کائنات نے سیب نو نچوڑیا پہلا قطرہ سیدنا آدم پاک نے پوچھا یا رب جلیلہ اے کیڑی امانت ہے مولا سونے نے فرمایا اے آدم اے پہلا قطرہ اے میرا او نبی ہے جیڑا آوے گا ساریاں تو آخر وچ لیکن ہوے گا ساریاں دا سردار اے امانت بھی میں تیرے سپرد پیا کرنا اے دی حفاظت کری رب کائنات نے پھر سیب نچوڑیا دوسرا قطرہ آپ نے منہ مبارک اچھوایا سیدنا آدم پاک نے پوچھا یا مولا اے کون لے مولا سونے نے فرمایا اے جڑا پہلی امانت دیتی سی اپنے محبوب پاک والی اے جڑا نبی سارے تو آخر چاہے گا اے اس نبی دا پہلا یار صدیق میں حوالہ دے دیتا ہے بیان کرنے والا امام ہے کتاب موجود ہے دوسرا قطرہ تیسرا قطرہ ایک دوسرا پایا ہے تیسرا قطرہ نچوڑے ہے حضرت آدم نے پوچھا یا رب کائنات اے کون مولا نے فرمایا اے اسی نبی دا دوجا یار عمر ہے
چوتھا قطرہ پایا ہے آدم پاک نے پوچھیا ہے مولا اے کون نے؟ رب کائنات نے فرمایا ہے اسی نبی دا تیسرا خلیفہ عثمان ہے۔ پنجواں قطرہ نچوڑے ہے آدم پاک نے پوچھا یا مولا اے کون ہے؟ مولا سونے نے فرمایا اے اسی نبی دا چوتھا خلیفہ علی ہے۔ توجہ ہے یہ مطلب ہے رب کائنات نے ترتیباں آپ ہی جوڑیاں نے، یہ مقام آپ ہی دیتے نے تے ترتیباں آپ ہی جوڑیاں نے۔ خدا دیا بندیا رب دی بڑی ترتیب نو تروڑن والا بندہ کدوں ہوندی جانور ہوندی؟ وہ خدا دیا بندیا جڑا رب دیاں حداں نو تروڑے، رب دیاں ترتیباں تے راضی نہ رہے، رب دے دتے مقامات اور رب دے دتے درجات دے اوتے راضی نہ ہوے، ایمان نہ رکھے، انہیں کئی رب نو منیا ہی خدا دیا بندیا انہیں رب نو نہیں منیا، وہ اپنی مرضی پیا کر دئی۔ رب سونے دیتا، رب سونے دے حدود دے او دے درجات او دیاں ترتیباں نو تروڑن والا رب سونے دے او دے نبی دی بارگاہ دے اندر نہ مسلمان ہے نہ انسان ہے، او جانور ظالم وحشی ہے، او بے عقل ہے، بے ایمان ہے۔ ایماندار ہوئی ہوندی جڑا رب دے دتے درجات تے بھی راضی ہوے، رب دے دتیاں ترتیباں تے بھی راضی ہوے، رب دے بنائے قانون تے بھی راضی ہوے، رب سونے دے بنائے مقامات تے بھی راضی ہوے۔ امام جلال الدین سیوطی نے یہ جڑی روایت بیان فرمائی ہے، اتھوں ہی پتہ لگ جاندا ہے آدم پاک جدوں رب سونے نے آدم نو بنایا، رب سونے نے ترتیباں ادوں ہی جوڑ چھڈیاں سن۔ پہلا قطرہ رکھیا ہے اے آدم اے پہلا درجہی، اے پہلا مقام اس نبی دا جڑا سارے تو آخر چاہے گا، لیکن نبیاں دا بھی امام بنے گا، رسولاں دا بھی امام ہوے گا۔ اے پوری کائنات دے وچوں پہلا درجہ ہو گئی، پوری کائنات دے وچوں پوری مخلوق دے وچوں پہلا رتبہ پہلی شان ہو دی، دوجی شان نبیاں رسولاں تو بعد سیدنا صدیق پاک، پھر عمر پاک، پھر عثمان پاک، پھر علی پاکی۔ خدا دیا بندیا اے ترتیب رب سونے نے جوڑی، اسی ترتیب نو مولا علی نے بھی اپنی زبان نال بیان فرمائے۔ بھائی بہانہ تھے ہوئی جوڑیا جاندہ نا کہ یہ مولا علی کی گستاخی ہے، یہ توہین ہے۔ تو مولا علی جدو خود رب دی بنائی ہوئی ترتیب ترازی میں تب مڑ تو ماما لگنا ہے، توجہ نہیں یہ فرمائی۔ مولا علی دے پتر جنہ دا نام محمد بن حنفیہ بارگاہ علی دے اندر سوال کیتا، پوچھن والا پتر دسن والا باپ، اے وہی ترتیب بیان ہو رہی۔ سوال کیتا ابا جی ای الناس افضل بعد الانبیاء والرسل، ابا جی اے دسو ساری مخلوق دے وچوں نبیاں رسولاں تو بعد افضل کون ہے؟ اے روایت ہزارہ کتابوں چ موجود اور سند بھی صحیح ہے۔ مولا علی پاک نے فرمایا جدوں علی پاک دے پتر محمد بن حنفیہ نے پوچھیا
افضل کون ہے نبیاں رسولاں تو بعد؟ مولا علی آپ فرماؤندے نے ابو بکر یہ وہی ترتیب ہے. محمد بن حنفیہ کہیں لے میں پھر پوچھیا پھر کون افضل ہے؟ قال عمر، فرمایا پھر عمر. میں اے ڈردیاں ہویا او سوال نہیں کیتا کہ پھر کون افضل ہے. مینوں ڈر پیا کہ میرا ابا جی آکھن گے پھر عثمان افضل ہے. میں سوال ہی تبدیل کر دیتا ہے. عرض کی تھی انہاں تو بعد تے مڑ تسی ہوو گے. مولا علی کی فرماندے نے مان من المسلمین، نہ میرا پتر میں تے مسلمانوں دے وچ ایک مسلمان. میں مسلمانوں دے وچوں مسلمان ہاں. یہ مطلب ہے آپ سرکار نے اس تھے اشارے نال دس دیتا ہے کہ میں اگر تیسرے نمبر تے آپ ہوندے تے فرماندے ہاں میں، لیکن فرمایا میں مسلمانوں دے وچوں مسلمان ہاں. یہ مطلب ہے اشارہ فرما گیا نے ان دونوں تو بعد نمبر عثمان دے. وہی ترتیب جڑی رب سونے نے بنائی ہے. خدا دیا بندیا رب دی بنی ترتیب تے راضی رہنا اسے دا نام تے ایمان ہے. اسی تاں تے کہنے آ کہ نبیاں رسولاں تو بعد ساری کائنات دے وچوں افضل اعلی مقام اور مرتبہ اللہ تعالی نے سیدنا صدیق اکبر نو عطا اور اتقا سب سے بڑا پرہیزگار اور متقی اللہ تعالیٰ نے سیدنا صدیق اکبر نو فرمایا. ارشاد ربانی فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى. سب تو بڑا متقی پرہیزگار مولا سونا فرماؤں ہے انہوں اس وڈے متقی پرہیزگار نو جہنم تو دور رکھیا جائے گا. رب کائنات دا قرآن عجیب گل میں تھے گل کر جانا عجیب گل ہے. لوگی کہیں لے تھڈو اکھے عمر تے ابو بکر تے عمر دا ایمان ثابت کرو. معاذ اللہ معاذ اللہ. او انہاں نو جہنمی کہیں دے لے. میں آکھیا چل ٹھیک ہے. میری ایک بندے نال گل ہو گئی. میں آکھیا یار اے دس جیڑا بندہ میدان کربلا دے اندر دفن ہوئے یا امام حسین سرکار دی قبر مبارک دے نال دفن ہوئے ان دے بارے تیرا کی خیال ہے؟ آندہ جنہ بھی گناہگار ہوئے امام حسین دی برکت نال رب سونا انہوں جنت لے جاوے گا. میں آکھیا گل تو سچی کیتی ہے. ویکھ ہن ذرا ایسے گل تے پکا روی. اوے جڑا امام حسین دے نال دفن ہوئے میدان کربلا دے اندر دفن ہوئے نبی دے دوترے نال دفن ہوئے دوترے دی شان رب انہوں جنت لے جائے گا. میں آکھیا خدا دے بندیا دوترے نال دفن ہونا لا جنتی ہے جیڑا لالے دی کچھ چ دفن ہووے. یہ عقلی گل ہے عقلی بھائی دوترے نال دفن ہوئے تے جنتی ہے.
تے جڑا نانے دی کچھ ستا پیا ہوئے بول دے لئیے ہوئے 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 وہ جنہاں دے حق وچ رب دا قرآن آیا کھڑا وہ جنہاں نو رب سونا فرماوے اے میرے یار دا یار اے اذ ہما فی الغار اے واہ سچ فرمایا میاں صاحب آرے پھر کھڑی فرماؤں گا فرمایا پیر مرید صدیق اکبر سر او پیر مرید صدیق اکبر سر پہلا یار پیارے پیر مرید صدیق اکبر سنے پہلے یار پیارے حق جنانے ثانی یسنین اذ ہما فی الغار حق جنانے ثانی یسنین اذ ہما فی الغار تو میں کیا ہے یہ ڈالران دے پجاری یہ پاؤنڈان دے پجاری یہ وکن والے یہ جناب ڈرن والے یہ یہود و نصارہ دے پیروکار انہاں دیاں جتیاں تے جناب انہاں دے پیر چٹن والے تے انہاں دے اشاریاں تے چلن والے یہ اج جنیاں بھی بکواساں کرن نا یار افسوس لگتا ہے بندہ اپنے آپ نو سنی بھی آکھے مفتی بھی آکھے تو مڑ بھونکے صاحبان اوے اے ایرانی ڈالران تے وکن والے جننے مفتی لی اوے جنہ مرضی زور لا لمن نہ رب دی ترتیب نو تروڑ سکدے نے تے نہ اپنی جوڑ سکدے نے شاعر نے بڑی سونی گل کر کے گل مکائی پر رب نے یہ مقامات دے اندر ترتیب رکھی ہے تو کیوں رب دی ترتیب بنی ترتیب نو تروڑنا تے اپنی جوڑنا ہے انہیں آخیا پھر سن لے تو لکھاں زور لا لے پر تیرا کام نہیں پورا ہونا رب نے جو کر چھڈیا رہنا وہی ہے شاعر آندے یہ ذکر ابو بکر صدا ہوتا رہے گا یہ ذکر ابو بکر صدا ہوتا رہے گا سن سن کے جسے رافضی روتا رہے گا ارے ترتیب کے منکر تیری ترتیب ہے الٹی ترتیب کے منکر تیری ترتیب ہے الٹی صدیق کا نمبر تو سدا پہلا رہے گا کیوں یہ اللہ تعالیٰ کی بنائی ہوئی ترتیب ترکیب ہے
کوئی لکھ زور لاوے رب دی بنی ترتیب ٹوٹ نہیں سکتی تے ان دے مقابلے چ نویں جوڑ نہیں سکتی۔ یہ رب نے نبیاں رسولاں تو بعد پوری کائنات دے وچوں افضلیت اور سب تو اعلی مقام سب تو اعلی درجہ سیدنا صدیق پاک نو عطا فرمائی۔ نہ کوئی کھو سکتا ہے تے نہ کوئی مٹا سکتا ہے تے نہ اس ترتیب نو کوئی توڑ سکتا ہے۔ کیوں؟ جنوں رب چاہے عطا فرما دے وے تے جنوں رب نے عطا فرما دیتا ہی موڑ اونوں مروڑنا تروڑنا کسے دے وس دا کام نہیں، اور یہ ترتیب رب کائنات دی بنائی ہوئی۔ اور خبردار سیدنا صدیق اکبر نو نبیاں رسولاں تو بعد افضل اور اعلی سمجھنا مننا آکھنا یہ اہل سنت دا عقیدہ ہے۔ یہ ضروریات اسلام دے وچوں ہے، اور اس طرح دا عقیدہ رکھنا ہر سنی دے واسطے ضروری ہے۔ اگر او دے اس عقیدے دے اندر بگاڑ آ گیا ہے وہ ایک دن ضرور آئے گا کہ انہیں سنی رہنا نہیں۔ اور اس عقیدے دے نال مولا علی دی توہین اور بے ادبی اور گستاخی نہیں ہوندی۔ کیوں کہ سیدنا صدیق اکبر نو اسی افضل کہہ رہے ہیں تے مولا علی نو اسی اپنے سر دا تاج کہہ رہے ہیں۔ افضل او نے شانہ رب سونے نے علی پاک نو ہی بتیریاں دیتیاں نے، لیکن رب کائنات جنہاں نو پھر صحابہ دا سردار بنایا، سردار تے وہ نہیں رہنے، اور وہ سردار کون نے؟ وہ سیدنا صدیق اکبر نے۔ آکر اللہ تعالی آپ دی محبت دا صدقہ اسانو اس عقیدت قائم رکھے۔ وما علینا الا